الحمدللہ سبحان اللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وعلی آلہ خود صدق واصطفاء الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه وفي القرآن إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين سبحان اللہ حمد و ثنا درود خاتم الانبیاء تو بعد معزز سامعین اکرام السلام علیکم وعلیکم السلام اللہ رب العالمین جلا جلالہ دی بارگاہی بے پناہ دے اندر عاجزانہ دعا ہے اللہ تعالیٰ نبی علیہ الصلوۃ والتسلیم دی شریعت مطہرہ تے چلن دی توفیق عطا فرمائے آمین اور ہمیشہ نفس شیطان تو محفوظ فرمائے آمین سامعین اکرام اج دے جمعہ المبارک دے اندر جس موضوع تے گفتگو کرن دا شرف حاصل ہو رہا ہے وقت دی نزاکت کو دیکھتے ہوئے اور اس مہینے دی نسبت دے نال خلیفہ اول شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سبحان اللہ اس مہینہ مبارک کے اندر آپ سرکار دا وصال شریف ہے حضرت سیدنا ابو بکر صدیق
رضی اللہ تعالی عنہ آپ نبی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بہت ہی پیارے صحابی نے آپ دے گھر دا پورا گھر اسلام چی شرف ایسا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ دا پورا گھرانہ حضور دا صحابی ہے. سبحان اللہ ماشاءاللہ. آپ دی ہمشیرہ، آپ دی بیٹی حضرت اسما رضی اللہ تعالی عنہ یہ بھی رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ ہے، اور آپ دی دوسری لخت جگر حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یہ نبی علیہ الصلوۃ والتسلیم دی صحابیہ بھی ہے اور سید عالم دے حرم پاک بھی ہے اور مومنہ دی ماں بھی ہے. ام المومنین اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی عظمت و شان لئی اتنا کافی ہے کہ حضرت صدیق اکبر سرکار دی بیٹی ہے اور مصطفیٰ دی بیوی ہے. سبحان اللہ. آپ دے بیٹے حضرت عبد الرحمن یہ بھی نبی علیہ الصلوۃ والتسلیم دے صحابی نے. آپ دے والد یہ بھی رسول پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے. سبحان اللہ. خود سیدنا صدیق اکبر صحابی بھی نے اور یار غار بھی نے. سبحان اللہ. یعنی گھر دے بہت سارے افراد ایسے ہیں کہ جنہ کا تعلق نبی علیہ الصلوۃ والتسلیم دے نال صحابیت ہے، اور صحابیت کوئی چھوٹا جنا درجہ نہیں. بزرگان دین فرماندے ہیں کہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے جس نے ایک لمحہ ایک جھلک صرف حضور دی دیکھی ہے نا، اس سے حالہ جو دنیا تو چلا گیا تھے وہ دی صحابیت متحقق ہے. اس نو صحابی اور جنتی کیا جائے گا. حضرت اسما رضی اللہ تعالیٰ عنہ اس گھر کا ہر فرد حضور نہ بڑی محبت کی تھی. سبحان اللہ ماشاءاللہ. حضرت اسما رضی اللہ تعالیٰ عنہ حضور دے نال اتنی محبت ہے کہ نبی علیہ الصلوۃ والتسلیم کا جو دنیا تو وصال ہویا ہے نا، حضرت اسما اپنے گھر دے اندر موجود نہیں. مدینے دے لوگ جڑے بیمار ہوندے سن حضرت صدیق اکبر سرکار دے گھر دا آ کے دروازہ کھٹکھٹایا. حضرت اسما نے پوچھا دروازے تے کون ہے؟ مدینے دے لوگاں نے کیتی جیسا بیمار لے کے آئے ہیں. فرمایا بھی میں کوئی طبیب تے نہیں نہ طبیبہ ماں تے کسے طبیب نو جا کے دکھاؤ. حضرت صدیق اکبر سرکار دی بیٹی نو مدینے دے لوگ عرض کر دینے اماں جی تساں نبی علیہ الصلوۃ والتسلیم دی ایک ایسی چیز سنبھالی ہے جدے بارے نے سانو یہ معلوم ہویا ہے کہ اللہ اس چیز دی برکت دے نال بیماراں نو شفا عطا فرماتا. حضور دی سیدنا صدیق اکبر سرکار دی بیٹی دے کول ام المومنین تے حضور دی زوجہ پاک ہے ہی سن. حضرت اسما دی نسبت حضرت صدیق اکبر دے نال اس طرح کہ آپ دی بیٹی نے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دی بہن رشتے دے اندر ہے. لوگوں نے کہا جی تواڈے کول سنیا ہے تواڈی بہن اما عائشہ صدیقہ نے حضور دی ایک ایسی چیز تواڈے کو موجود ہے کہ جس چیز دی برکت دے نال سنیا ہے لوگاں نو شفاواں ملدیاں. حضرت اسما سرکار نے فرمایا کہ جڑے بیمار نے نا
وہ لائن بنا کے تے میرے گھر دے صحن دے اندر آ کے بیٹھ جاؤ. جنہیں بیمار سن اور قطار در قطار حضرت صدیق اکبر سرکار دے گھر دے اندر داخل ہوئے. حضرت اسما سلام اللہ علیہ اندر گئیاں تھے. ریشم دے کپڑے دے اندر کسی چیز نو اس طرح پلیٹیا پیا تے لے کے آئیاں نے. جنہوں اس ریشم دے کپڑے نے کھولیا تو دیکھیا اندر بھی ایک کپڑا موجود ہے. اس کپڑے دے اندروں کستوری واکو خوشبو حضرت صدیق اکبر دے گھر دے اندر پھیلی. یہ دسدا پیا نسبت حضرت صدیق اکبر سرکار دا ہر فرد حضور نال محبت کیویں کیتی. جنہوں اس کپڑے نو کھولیا ہے نا تے اس کپڑے دے اندروں خوشبو حضرت صدیق اکبر سرکار دے گھر دے اندر پھیلی ہے. حضرت اسما نے فرمایا اس طرح کرو پانی دا گھڑا لے کے آؤ. جس وقت پانی دا گھڑا لے کے آئے نا کہ اس گھڑے دے اندر حضرت اسما رضی اللہ تعالی عنہا نے اس قمیض نو جدے جو کستوری دی خوشبو بھی آندی سی اس گھڑے دے اندر اس طرح ڈبو دیتا. سبحان اللہ. کہ ڈبو کے قمیض نو جدو باہر کڈیا نا تے فرمایا اس گھڑے دا پانی نہ واری واری انہاں مریضاں نو پیاؤ. سبحان اللہ. ماشاءاللہ. واری واری انہاں مریضاں نو پیاؤ. جدو ہر مریض اس گھڑے دے پانی جو پانی پیندا گیا تے اسی جگہ تے بیماریاں جاندیاں گئیاں شفاواں لے کے باہر جاندا. سبحان اللہ. مدینے دے لوگاں پوچھیا اسما اے صدیق اکبر دی بیٹی اے او اسمائیں جڑیاں ہجرت دی رات حضور سید عالم صلی اللہ علیہ وسلم جدوں غار دے اندر تشریف فرما ہوئے نا تے گھروں روٹی لے کے اس غار چ حضرت اسما جاندیاں. سبحان اللہ. اے او صدیق اکبر سرکار دی بیٹی. انہاں یہ اسلام چ بڑیاں خدمات نے. حضرت صدیق اکبر دا پورا گھرانہ ہے. میں کہ حدیث ایک سناواں گا. اج موضوع بڑا کمال حضرت صدیق اکبر دی شان ہے. اگے حدیث سناواں گا. میرے نبی فرمایا ہر بندے نے میرے تے احسان کیتا ہے اس احسان دا صلہ اللہ نے دنیا چوں دے دیتا ہے. فرمایا ابو بکر صدیق نے جڑا احسان کیتا ہے ادا صلہ اللہ قیامت دے روز عطا فرمائے گا. دنیا تے صدیق اکبر دا صلہ نہیں قیامت دے روز اللہ دے گا. لوگاں پوچھیا اسماء اے دس اے جڑا قمیض اس پانی دے اندر تو بھگو کے لوگاں نو پانی پلایا ہے اے کیڑی قمیض ہے؟ فرمایا میں اپنی بہن حضرت اما عائشہ صدیقہ دے کولوں ایک دن عرض کیتی سید الانبیاء دے جسم دے نال جڑی قمیض اترے نا او مینوں ضرور دیا. فرمایا میری بہن نے فرمایا اسما لوگ بڑے بڑے تحفہ مانگتے ہیں تو تحفہ بھی منگیا کتنا عجیب. فرمایا اما پاک نو عرض کیتی بہن دے رشتے دے اندر دونوں بہن نے بہن نو عرض کیتی بہن جی اگر تسا حضور دے جسم دی قمیض دیو گے نا ایک قیامت تک ایسا تحفہ جنہیں دنیا یاد رکھی. فرمایا یہ عام قمیض نہیں وہ قمیض ہے جدی نسبت اللہ دے رسول دے جسم دے نال. میں اوہ قمیض جدو لوگ بیمار ہوندے نے نا کہ اوہ قمیض دا پانی انہاں نو پلانی آ تے لوگاں نو اللہ شفا عطا فرمائے. فرمایا میں تاں رکھی پئی ہے کہ ابو بکر صدیق دے دروازے تے کوئی آئے نا تے خالی واپس جاوے خالی نہ واپس جاوے. جیڑا آوے تے اے نہ سوچے کہ صدیق دے دروازے تے گئے سن تے خالی آ گئے. نا نا صدیق اکبر تے ہوئے جڑا قیامت دے روز جو اللہ دی بارگاہ چ حاضر ہوئے گا تے ہر فرشتہ جنت دے ہر دروازے چوں ابو بکر صدیق نو بلان. یہ بخاری دی میں حدیث سناواں گا. سبحان اللہ. کیونکہ وہ لوگ نے جنہاں نے اپنے ظاہر باطن دل نو اللہ دے رسول دی شریعت دے نال منور فرمایا جنہ دل نو سجایا حضور دے عشق دے لئی اللہ نے دنیا کائنات جو پھر انہوں نے چرچے بھی کروائے دے. میرے سلطان نے فرمایا دل دریا او سمندر ڈونگے. جنہی آج میں بڑے ذوق نہ بولنا کون دلا
बुखारी फरमाते ने अन्ना अबा हुरैरा हजूर दे सहाबी सैयदना अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु सरकार फरमाते ने अबू हुरैरा हजूर दे ओ सहाबी ने जिन्हां ने हजूर दियां सब तो ज्यादा हदीसां रिवायत फरमाइयां ने। आप फरमाते ने काला समेत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदना अबू हुरैरा फरमाते ने मैं हजूर दी बारगाह अक़दस दे अंदर तशरीफ फरमा सा। नबियां दे इमाम ने फरमाया हजूर ने फरमाया मन अनफका ज़ौजैन मिन शैइन मिनल अशिया फी सबीलिल्लाह दुइया मिन अबवाबिल जन्नह। हजूर ने फरमाया जेड़ा अल्लाह दे रस्ते दे अंदर जिहाद दे लई अपने माल दे अंदरों कोई चीज खर्च फरमावेगा अल्लाह कयामत दे रोज उस इंसान नू जन्नत दा जिहड़ा जिहाद वाला दरवाजा जिन्हों बाबू जिहाद कहंदे ने उस दरवाजे दे अगे फरिश्ते खड़े होवणगे जेड़े बाबू जिहाद चों उस इंसान नू बुलावणगे जिन्हें अल्लाह दे रस्ते च जिहाद फरमाया होएगा। हजूर सैयद आलम ने फरमाया फरिश्ते बाबू जिहाद के सामने खड़े होके उस इंसान नू बुलावणगे। मेरे आका फरमाउंदे ने मन कान मिन अहल सलात दुइया मिन बाबी सलात। फरमाया जिन्हों कयामत दा रोज होवेगा जिन्हें दुनिया ते नमाज पढ़ी होवेगी अल्लाह कयामत दे रोज उन्होंने बाबू सलात चो बुलाएगा। अल्लाह दे फरिश्ते खड़े होवणगे जेड़े बाबू सलात चो नमाजी नू बुलावणगे। नमाजी नू निदा दित्ती जावेगी कि दुनिया ते जेड़ी नमाज पढ़दा रहा है अज बाबू सलात चो दाखिल हो जा। मेरे नबी फरमांदे ने फमन काना मिन आलि सदका दे दुइया मिन बाबी सदका। फरमाया जिन्हें दुनिया ते सदका अदा कीता होवेगा अल्लाह नू बाबू सदका दे तरफों फरिश्ते नू बुलावणगे फरिश्ते निदा देवणगे। बाबू सदका जेड़ा जन्नत दा दरवाजा है उस दरवाजे दे अंदरों नू निदा दित्ती जावेगी। फमन काना मिन अहल सयाम फरमाया जिन्हें रोजा रखा होवेगा फरिश्ते नू बाबू सयाम दे अंदरों बुलावणगे जिन्हों बाबू रियान कहंदे ने। मेरे नबी जदों ये लफ्ज़ बोलदे पे ने हजूर दे सामने सैयदना सदीक अकबर बैठे पे सन अर्ज करदे ने सोनिया कोई ऐसा भी बंदा मौजूद है जिन्हों अल्लाह इन्हां सारे दरवाज़ियां चों बुलावेगा। माशाअल्लाह। फरमाया सोनिया कोई ऐसा बंदा मौजूद है जिन्हों अल्लाह इन्हां सारे दरवाज़ियां चों सवाल किने कीता हजरत सदीक अकबर सदाकत दे ताजदार सवाल किया सोनिया कि ये जिहा बंदा मौजूद है जिन्हों अल्लाह इन्हां सारे दरवाज़ियां चों बुलाएगा युदआ मिनहा कुल्लुहा अहद या रसूल अल्लाह। बुखारी दी हदीस हुजूर की इंजदा बंदा है कि जिन्हों अल्लाह सारे दरवाज़ों से बुलाएगा। मेरे नबी फरमाया नाम फरमाया हाँ अबू बकर सिद्दीक इंजदा बंदा मौजूद है मेरी उम्मत के अंदर जिन्हों फरिश्ते कयामत दे रोज जन्नत के सारे दरवाज़ों से बुलावणगे। फरिश्ते अर्ज़ करनगे तू जिस दरवाजे चों भी गुजर जा असां तेनू सारे दरवाज़ों के उत्तों बुलाने पे हजरत सदीक अकबर अर्ज़ करदे ने सोनिया हजूर केड़ा बंदा होएगा। मेरे नबी ने फरमाया अर्जू अन तकूना मिनहुम या अबा बकर। मेरे नबी फरमाया जिदों क़यामत दा रोज़ आवेगा ऐ सदीक अकबर जिदों हशर दा मैदान होवेगा फरमाया जिदों फरिश्ते दरवाज़े चों निदा देंदे होवणगे जिदों अल्लाह दी बारगाह च तू जावेगा फरिश्ते तेनू 7 दरवाज़ियां चों बुलावणगे। फरमाया फरिश्ते तेनू जन्नत दे उन्हां 7 दरवाज़ियां चों आवाज़ सदीक अकबर जिन्हां दरवाज़ियां चों चाहे गुजर जावे। सुभान अल्लाह। इस सदीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु दी शान है। आप दी शान ज़माना अगर ना ना कुछ समझ सकिया ये उन्हां दी काम अकली। नूर जहां बेगम सी ना नूर जहां जहांगीर दी बेगम इन्हें इहदा ज़हन खराब होया मसलकन है ही खराब सी। हजूर के सहाबा दे नाल दा बड़ा हसद सी नूर जहां दा। इन्हें जहांगीर बादशाह नूं कहन लगी कि इस तरह कर
کوئی ایسا مناظر بلا تم اپنا مناظر والا بلا تے میں اپنے مسلک دے بلاونی ہے ایدا جڑا مسلک سی شیعہ سی انہیں کیا کہ مناظرہ کر سیدنا صدیق اکبر حضرت عمر دے نال نو بڑی دشمنی سی نعوذ باللہ من ذالک نور جہان نے بڑے بڑے چوٹی دینا اپنے مسلک دے مناظر بلائے کہ مناظرہ ہونا سی اے تیرے لاہور دے اندر لاہور ادھر نور جہان نے بڑے بڑے مناظر بلائے انہیں کہا جی انہاں دے جڑے میں اپنے مسلک دے علماء بلائے نے حمزے دے نال انہاں نہ کوئی مناظرہ کر کے دکھائے بڑے بڑے علماء نے کہا جی نور جہاں بادشاہ ہے تے بادشاہ دی بیوی بھی اگر انہیں مناظرے دے اندر اسی گئے نا ہار تے پھر بے دینی جڑی نا وہ پھیل جائے گی لوگاں کہا جی کوئی ایسا مناظر لے کے آؤ جڑا پہلی دلیل چی لاجواب کر چھوڑے سبحان اللہ جڑا پہلی دلیل چی حضرت میاں امیر نو بلایا گیا حضرت میاں امیر اللہ دے ولی جڑے نا درویش اے عالم بڑے کمال ہیں سبحان اللہ حقیقت ہے اج جیدا دل کردا ہے نا وہ آستانہ کھول کے بیٹھ جاتا ہے ولایت لی شرط عالم ہونا سبحان اللہ کنہاں نو بلایا گیا حضرت میاں امیر رحمت اللہ تعالی علیہ نو بلایا گیا آپ سرکار دے مریداں نے جا کے عرض کی میاں امیر دی بارگاہ اقدس کے اندر نور جہاں نے اپنے علماء نے بلایا ہے مناظرے دے لیے میدان سج گیا ہے اگر مناظرہ ہار گئے ہر جگہ تے بے دینی پھیل جاوے گی اسلام دے اندر بہت بڑی ایک فتنہ برپا ہو جاوے گا حضرت میاں امیر نے فرمایا اگر اللہ نے چاہیا حضور دے دین دا بول بالا ہوئے گا آپ سرکار نے فرمایا میں اللہ دا فقیر حضور دی بارگاہ اقدس کے اندروں جتنا مینوں فیض عطا ہویا وے فرمایا نور جہان نو کہ اپنے مناظر لا کے آ جیوں شیعہ مسلک دے مناظر سامنے لا کے آئی ہے شیعہ دا مناظر جیوں سامنے آیا وے حضرت میاں امیر نے انہوں پہلا سوال کیتا آپ نے فرمایا دس دے صحیح تو حضور دے صحابہ نو برا کیوں کہنا وے تیرے مسلک دے اندر اس چیز دے اوپر دلیل کی ہے شیعہ دا جڑا عالم سی اگوں میاں امیر نو کہنے لگا کہ میں سنیا میرے کو دلیل موجود ہے انہیں اپنی بناوٹی حدیث بیان کی تھی کہنا جتھے امام حسین دا روضہ پاک جتھے آقا حسن دا روضہ پاک اللہ نے او سرزمین دے ارد
فرمایا تھے جہنم کی یہ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار سجنہ ایسی شان ہے دنیا دے ہر بندے دے الفاظ بدل سکتے ہیں لیکن صدیق اکبر